نکاح دیاں اجازتاں مل گئیاں نے، اے جڑے بیٹی بیان واسطے آئے نے انہاں ساریاں دے چہریاں تے مسکراہٹاں نے، لیکن پوری برات دے اندروں اے 300-400-500 بندے دے اندروں اے چٹے صافے والا چٹے والا والا اے دلے دے لاگے قاری صاحب دے لاگے حضرت صاحب دے لاگے ایک بندہ بیٹھا ہے، اس طرح انگلی رکھ لیندہ ہے تے نیویاں پا لیندہ ہے، ساری برات خوش ہے۔ آج اے باپ کیوں خوش نہیں، کیوں پریشان ہے؟ اس باپ دے ذہن اندر سوچاں دوڑن لگ پیندیاں نے، میری تھی میری اولاد تے میرے گھر دے اندر بڑیاں خوشیاں دے نال تے عجائشیاں دے نال رہی ہے، میں کدی تھی نو نہیں ستایا، کدی بیٹی نو نہیں رلایا، پتہ نہیں اگلے گھر دے اندر جا کے میری بیٹی تے کی بیتیاں نے، میری بیٹی نل کی بنے گا۔ اے سوچ دیاں دعا کر دیتی جاندی ہے۔ ان حضرت صاحب چلے جاندے نے تے دلے والے براتیے کی آندے نے، حضرت صاحب اے چاچا جی تایا جی مامو جی خالو جی اے پائی جان اے میرے دوست جی اپنی بیٹی نو کدوں رخصت کرنا ہے، ساڈا سفر لمبا ہے، موسم خراب ہے، اندھیرا ہو رہے ہے، اگے سفر طے کرنا ہے۔ اے دوڑ کر کے دروازے تے جا کے دروازہ کھڑکا کے آندا ہے، او میری بیٹی نو جلدی تیار کر دے، وہ بیٹی تیار ہو گئی ہے۔ جدوں کروں رخصت کرن لگ دے نے، اے او باپ جڑا زندگی اندر کدی پیار دا اظہار نے کیتا، ایدیاں خاموش محبتاں بس دل اندر سمائی رکھیاں نے، اے میری بہنہ تیرا باپ او باپ ہے، اے میری بیٹی تیرا باپ او باپ ہے، جڑا کدی بڑیاں دکھ تے پریشانیاں اندر کدی آنسو نہیں سی آئے، او کہندے ہو نا برد دے آنسو کدی نہیں نکل دے، پیارے ہو آنسو تے عورتاں دے بھی ہوندے نے لیکن مرداں دے بھی ہوندے نے، لیکن مرد دے آنسو کدوں نکل دے نے جدوں بیٹی نو الوداع کرنا ہے، بیٹی نو الوداع کرنا ہے۔ جڑا باپ خاموش محبتاں لے کے بیٹھے آج تک تینوں رون نہیں دیتا، اج تینوں رخصت کردہ اے باپ دا پیارے، سر تے ہاتھ رکھ کے سینے نہ لا کے بڑا صبر کردہ ہے، لیکن زارو کتار رو پیندہ ہے، نالے کہندہ تیئے اللہ تینوں سکھ دے، اے بیٹی اللہ تینوں خوشیاں دے، اے باپ جڑا تینوں توڑ دیندہ ہے، لیکن آنسو چھپا کے روندہ ہے، آنسو چھپا کے روندہ ہے۔ اس باپ دے انہاں آنسوان دا مل اودو پیندہ ہے، نوجوانوں اس باپ دے آنسوان دا مل اودو پیندہ ہے، اس ماں دے آنسوان دا مل اودو پیندہ ہے، انہاں دیاں محبتاں دے آنسوان دا مل اس دن پیندہ ہے جس دن بیاہ کر کے اگلے کر دے اندروں خوشیاں دا پیغام آئے، تی فون کر کے کہے ابو میں بڑی راضیاں، امی میں اس کار اندر بڑی خوشاں، اللہ دی قسمیں ماپیاں دی تے زندگی وجہ دیئے، اللہ نہ کرے ایسے تی دی کال آ جائے، ابا میں دساں تے کی دساں، میں بڑی دکھیاں بڑی پریشاناں، اے ایو باپے جوندے جی مر جاندہ ہے، اللہ نہ کرے اللہ نہ کرے جدا باپ دنیا تے نہ ہوئے، جس عورت دا جس بہن دی ماں دنیا تے نہ ہوئے، اینا موقعاں دے اوپر اینا ماما دیاں یاداں بڑیاں ستایا کر دیاں نے، اینا موقعاں دے اوپر اینا ماما دا پیار بڑا تڑپایا کر دائے، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، ماں دی مٹڑی بولی سینہ ٹھار دیئے، ماں جد پت کہہ کے واجاں مار دیئے۔